جیہڑا علی توں سڑے، ساڈی جتی دے، اسی عزت اوہدی کراں گے جیہڑا علی، علی کہے۔ جیہڑے کوئی شیر خدا دے لگدے ہوئے، اچی آواز نال بولو۔ میں پتہ میری کی خواہش ہے، پیراں دی صدارت، اللہ دی قسم میری خواہش ہے، انج علی آکھو، یزید تک سارا ٹبر سڑے، شمر دی نسل وی سڑے۔ انہاں کہا، اسی تے قبراں چ وڑ گئے ہاں، اج وی علی علی پئی ہوندی ہے۔ میں پھر دوبارہ آکھن لگا، لا سیف الا ذوالفقار، لا فتیٰ الا، لا فتیٰ الا، لا فتیٰ الا، لا فتیٰ الا۔ میدان بدر، میدان احد میں مولائے کائنات نے کافر مارے، میں گن کے نہیں بتاتا ایسے خواہ مخواہ، جیسے ووٹوں کی گنتی پہ اختلاف ہوتا ہے، گنتی پہ اختلاف نہ ہوتا ہے، میں گن کے نہیں بتاتا۔ کافر مارے، جناب جبرائیل آئے، جبرائیل نے آ کر کہا، سنیے جملہ سننے والا، کہا، یا رسول اللہ، اج تے علی مڑ حد کر چھڈی۔ پیر صاحب، ایہہ جیہڑی گل میں کرن دینا، جبرائیل جدی لڑائی دی داد دین آوے، اس علی نوں کیہڑی ضرورت ہے کتیاں بلیاں توں داد لین دی؟ او کھڈاں چ وڑ جان جنہاں توں علی برداشت نہیں ہوندا۔ میدان احد میں پھر یہ نعرہ لگا، لا سیف الا ذوالفقار، لا فتیٰ الا علی۔ خندق کا ذکر کیے بغیر میں رہ نہیں سکتا۔ عمرو ابن عبد ود آیا 1000 بندے سے لڑنے والا، مولا علی گئے میدان میں۔ ساری باتیں شارٹ کر رہا ہوں، ادھر میری طرف دیکھ کے یہ سن لیں، کافی ہے آپ کو سنانے کے لیے۔ بھائی جی، میرے پاک نبی نے اپنی دستار اتار کے مولا علی کے سر پہ رکھی۔ میں اس جملے کو اگر آپ تک نہ پہنچا سکا اور آپ کو میں آپ سے اس پر بلوا نہ سکا، تو مجھے خطابت سے ریٹائر ہونا چاہیے۔ میں تہاڈے کول پچھنا چاہنا، نبی دی پگ ہووے تے نبی اپنے ہتھ نال علی دے سر تے رکھے، لعنتی اجے وی علی نوں تولدا پھردا۔ تینوں خدا مارے، کسے گل دا تے حیا کر۔ حضرت خواجہ دائم الحضوری دی نسبت ہووے، سجادہ نشین دی، تسی ہتھ چمو، خواجہ غریب نواز دی اولاد ہووے، ہتھ چمو۔ میں تہاڈے کولوں اک گل پچھن لگا، خدا دا واسطہ جے، میں تقریر پھر اینڈ کرن لگا۔ نبی دی پگ ہووے جدے سر تے، یا تے تساں کدے پھر پگاں سراں تے ویکھیاں کوئی نہیں، یا تہانوں پگ دا پتہ کوئی۔ چنڈی لوک نے نا، انہاں نوں اس طرح سمجھایا جا سکدا ہے۔ کوئی پیر کسے دی دستار بندی کر دے، حیا والا بندہ عزت کردا، یار، انہاں ویکھو، ویکھو پگ کنے بنائی ہے۔ میں تہاڈے کول پچھنا چاہنا، اوئے کلمہ نبی دا تے سڑدے اس علی نال ہو جدے سر تے نبی خود اپنی پگ رکھے۔ اے مولا علی نوں جیہڑی نبی پاک نے پگ دتی ہے، ناشتے دے دسترخوان تے نہیں دتی، میدان دے وچ پگ دتی۔ نبی دی پگ علی دے سر تے۔ شام کے بٹیاں دے سنیو، میں چاہندا اے واں کہ تہاڈی اے عوام نجف اشرف وچ سلامی دے کے تے جنت البقیع جاوے تے میرا پاک نبی ویکھ کے آکھے، 14 صدیاں گزر گئیاں، اج وی مینوں محمد دی پگ تے میرا ویر یاد۔ سر پہ رکھنے کو جو مل جائے نعل پاک حضور، پھر تو سمجھیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں۔ ہمیں تو آقا کی نعلین مل جائے سر پہ رکھنے کو تو تاجدار بن جائیں۔ اور جس کے سر پہ نبی اپنی دستار رکھ دے۔ تساں تاں ذکر علی سن کے سو جانا ہے، سانوں کسے پاسوں کسے ٹاں ٹاں کر کے کہنا ہے، جیسے سنی نہیں ہے۔ ایڈی شان علی دے سر تے نبی دی پگ۔ میں تے حضور ڈرن ڈیا، بہت ساری گل نہیں کرن ڈیا، لوکاں دا ہاضمہ نہیں ٹھیک۔ او پاگل دے پترا، اے کسے غوث دی پگ نہیں، تاجدار ختم نبوت دی پگ ہے۔ تہانوں کلمے دا واسطہ ہے، حافظ دی دستار بندی تے نہیں، علی دی دستار بندی ہے تے پگ میرے محمد دی ہے۔ او علی کی شان اتنا بیان کرتے ہو، اتنا بیان کرتے ہو۔ کہا بھائی ایتھے بہہ، تن طلاقاں دی قسم چک کے نبی دی دستار دا وزن دس۔ تن طلاقاں دی قسم چک کے نبی دی دستار دا وزن دس۔ منہ تھلے کرے تے انہاں کہا، لعنتیا، نبی دی دستار نوں نہیں تول سکدا، تے جدے سر تے اس حیدر کرار نوں کون تولے؟ پھر مولا علی گئے نا میدان وچ، عمرو ابن عبد ود نوں للکاریا مولا علی نے۔ تو پتہ ہے کی آکھیا حضور نے؟ لمبارزۃ علی ابن ابی طالب۔ فرمایا، علی دی للکار خندق والے دن قیامت تک میری امت دے اعمال توں بہتر ہے۔